حضرت جی عید آ رہی ہے، عید دے اتے نا کچھ غریب بچے بھی آن گے، کچھ یتیم بچے بھی آن گے، کچھ لوارس بچے بھی آن گے جنہاں دے بابا دنیا تو چلے گئے، جدائیاں دے گئے نے۔ حضرت جی لب لب کے نا انہاں غریب بچیاں نال پیار کرنا ہے، انہاں غریب بچیاں نو جتیاں لے کے دینیاں نے، انہاں غریب بچیاں نو، انہاں یتیم تے مسکین بچیاں نو انہاں نال محبت شفقت کرنی ہے، انہاں نو جتیاں لے کے دیو، کپڑے لے کے دیو۔ تے میں اپنے پتر نو عید والے دن 500 عیدیاں دینا ہے، میں یتیم لب کے انہاں بھی عیدیاں دے۔ حضرت جی انہاں نال بھی پیار کریا کر، انہاں نال بھی محبت کریا کر۔ اگوں بڑی عید آئے گی نا، بکرا عید آن تو پہلے پہلے یار آپ جو 2 بکرے کرنے نے قربانی دی نیت دے نال، نیت اے ہی نا کہ اللہ مینوں قربانی دا اجر دے دے۔ یار ایک آپ کر دے جڑا ویر پرا غریب ہے کونوں قربانی لے دے کہ آپ جی میں سوا 10 قربانیاں کیتیاں تے گوانڈی بیچارہ گوشت ہی ترسدا رہ گیا۔ آپ جی میں 12 قربانیاں کیتیاں تے گوانڈی خمسایا حضرت جی او خالی بیٹھا رہ گیا۔ یار تو 10 دی جگہ تے 8 کر لے، ایک اپنے غمسائے نو دے دے، ایک اپنے کسے غریب بھرا نو دے دے۔ تیری بہن دا کر غریب ہے جاؤ در دے دے، تو ایک ایک کر لے۔ حضرت جی جے انج کرے گا نا اللہ قربانیاں دا اجر بھی دے گا تے اللہ عرشاں تے بیٹھ کے تیرے تے راضی بھی ہو جائے گا۔